بسم اللہ الرحمن الرحیم رضی اللہ عنہم ورضوا عنہ رضی اللہ عنہم راضی ہو چکے اللہ سارے سے آباد ورضوا عنہ اور سارے سے آباد راضی ہو گئے اپنے اللہ تے معزز حاضرین اللہ رحیم و کریم دی کتاب مبین دے وچوں جس مقام عالی شان و ترجمے سمیت میں تساں احباب دے سامنے تلاوت کر چکے ہاں اے اندر اللہ عظیم و برتر نے آمنہ دے لال پیکرے حسن و جمال صاحب شرف و کمال پیغمبر بے مثال اور ساری کائنات سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے پاک با صحابہ دی عظمت دا تذکرہ فرمایا میں آج انشاءاللہ الرحمن اونا صحابہ دی عظمت دے حوالے نال گفتگو کرنا چاہنا دعائے فرماؤ میں جو کچھ بیان کراں مینوں حق سچ بیان کرنے دی توفیق نصیب فرمائے صحابی ہے صحبت وچوں تے صحبت صالح ترا صالح کنت اور صحبت طالح ترا طالح کنت چنگے دی صحبت چنگی تے مندے دی صحبت مندی صحابی آندے انہوں نے جس نے کول رہن دا شرف حاصل کیتا ہوئے تے نبی پاک دی صحبت وچ رہن دا شرف حاصل کیتا ہے انہوں عربی اندر صحابی کہا جاندہ ہے اور علامہ ابن حجر اسقلانی رحمت اللہ علیہ نے لکھے ہے الصحابیو من لقی النبی مؤمنا بہی ومات علی الاسلام صحابی انہوں آندے نے جنہیں مومن بن کے کلمہ پڑھ کے
نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زیارت کیتی ہوئے اور اس نو موت بھی اسلام تے آئی ہوئے انہوں کیا جاندہ ہے صحابی۔ جے کلمہ پڑھ کے نبی پاک دی زیارت کر لئی تے موت اسلام تے ایمان تے نہیں آئی انہوں صحابی نہیں کیا جاندہ۔ اور صحابہ دی عظمت میں تے تو کی بیان کرنی ہے، صحابہ دی عظمت خود آمینہ دے لال نے بیان کی تھی ہے۔ امام الانبیاء حبیب خدا محبوب کبریا جناب محمد الرسول اللہ، پھر ذرا کہہ دیو صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اے سننا ذرا صحابی دی عظمت۔ آقا فرماندے نے اگر تو نوح علیہ السلام دی عمر مل جائے تے اونا دی عمر کنی سی 1750 سال، ایک بندے نو عمر نوح مل جائے تے اپنی پوری زندگی اندر آنکھ چپکن دے برابر بھی رب دی نافرمانی نہ کرے، عبادت کرتا ہی رہے، ایک پاسے او دی عبادت 1750 سال دی، دوسرے پاسے ایک میرے صحابی دا کھڑے کھڑے ایک نظر میرے چہرے دا دیدار کر لینا ایک پلڑے تہاڈی ساری زندگی دی عبادت مل کے میرے نظارے دا اور صحابی دا مینوں ویکھن دا جڑا مول ہے تہاڈی ساری زندگی دی عبادت دا مقابلہ نہیں کر سکتی۔ دوسری حدیث آقا علیہ السلام نے فرمایا تہاڈی ساری زندگی ایک پاسے تے میرے صحابی دا کھڑے کھڑے میرا نظارہ دیدار کرنا ایک پاسے، تہاڈی عبادت صحابی تے ایک نظارے دا مقابلہ نہیں کر سکتی۔ حدیث نمبر 3 آقا علیہ السلام نے فرمایا تسی احد پہاڑ دے برابر سونا خرچ کرو۔ احد پہاڑ پتا کڈا ہے؟ اپنی گڈی ہوئے نا کول تے او دے ایک کنارے تو دوجے کنارے تک جائیے تقریباً ادھا پونا گھنٹہ لگتا ہے، اتنا لمبا چوڑا ہے احد پہاڑ۔ آقا فرماندے نے احد پہاڑ دے برابر تسی سونا خرچ کرو۔ دوسرے پاسے میرا صحابی جو دی ادھی مٹھ رب دے راہ وچ خرچ کرے تو آڈا احد پہاڑ دے برابر سونا میرے صحابی دی ادھی مٹھ جو دا خرچ کرن دا مقابلہ نہیں کر سکتا۔ حدیث نمبر 4 آقا فرماندے نے لا تمس النار مسلما رآنی اور رآ من رآنی، اس آدمی نو جہنم دی اگ چھو نہیں سکتی جن نے اپنی زندگی چ میرا دیدار کر لیا ہے یا میرے دیدار کرن والے صحابی دا دیدار کر لیا ہے۔ جن نے مینوں ویکھیا
وہ بھی جہنم چ نہیں جا سکتا جن نے میرے ویکھن والے نو ویکھیا ہے. بولو وہ بھی جہنم چ جا سکتا نہیں جا سکتا. ایک اور حدیث ذرا نوٹ فرما لے. میرے آقا علیہ السلام فرماندے نے لعل اللہ اطلع علی اہل بدر فقال اعملوا ما شئتم فقد غفرت لکم. دوسری روایت وچ فقد وجبت لکم الجنہ. آقا فرماندے نے اللہ نے بدری صحابیاں نو آسمان تو جھانک کے ویکھیا ہے. اللہ نے فرمایا بدریو اج دے بعد جیسے بھی عمل کرو میں تہاڈی زندگی دے سارے گناہ معاف کر دیتے ہیں. ایک اور حدیث آقا علیہ السلام نے فرمایا میرے صحابہ دی مثال ایویں کھانے وچ نمک دی مثال جیویں جس طرح کھانا پکیا ہوئے وچ نمک نہ ہوئے او کھانے دا مزہ نہیں ہوندا. اسی طرح اسلام اندر صحابہ نہ ہون تے اس بھی اسلام دا بولو مزہ کوئی مزہ نہیں. وجہ کی ہے؟ وجہ اے کہ آقا دے پورے دین نو اگا امت تک پہنچایا ہے تے نبی دے صحابیاں نے پہنچایا ہے. آقا وضو کیویں کردے سن پوچھ صحابہ نو. اہل بیت دی شان کیے پوچھ صحابہ نو. آقا مسکراندے کیویں سن پوچھ صحابہ نو. آقا روندے کیویں سن پوچھ صحابہ نو. آقا میرے ٹردے کیویں سن پوچھ صحابہ نو. آقا دا چہرہ کیسا سی پوچھ صحابہ نو. آقا معراج تے کیویں گئے پوچھ صحابہ نو. جو بھی اسلام دے احکامات نے او مکمل طور تے امت تک پہنچائے نے تے آقا دے صحابیاں نے پہنچائے نے. سبحان اللہ سبحان اللہ. تے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ دی بھی ذرا گل سن لو کمال دی. حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ فرماندے نے کہ جڑے نبی دے صحابہ نے کانو خیر الامہ امت دے بہترین انسان نے ابرہا قلوباً صحابہ دے دل نیکیاں دے نال پرے نے وآمکہم علماً صحابہ علم دا سمندر نے وَأَقَلَّهُمْ تَكَلُّفًا صحابہ تکلف نہیں سی کریا کر دے بہت تھوڑا تکلف سادی زندگی گزار دے سن. اور آندے کی نے آقا دا پروانہ عبداللہ فرماندے نے صحابہ اوسن اختارہم اللہ فی صحبت نبی ہی و نقل دین ہی. فرماندے نے اللہ نے نبی دے صحابیاں نو بنایا ہی پیغمبر دی اطاعت واسطے سی. سبحان اللہ سبحان اللہ. پیغمبر دی صحبت واسطے رب نے بنایا تے سپیشل صحابہ نو بنایا. آقا دا دین اگے پہنچانا ہے سپیشل رب نے صحابہ دی جماعت پیغمبر دی جماعت بنا دیتی ہے. اتنی عظمت اتنا مقام تائیں تے قرآن اعلان کر رہا ہے. اس سے پارا نکل آیا ہے 7واں تے اللہ دا قرآن اعلان کر دے تے قرآن کی آندا ہے اینا دی عظمت قرآن کیویں بیان کردا ہے. اللہ فرماندے میں وقال اللہ قال اللہ قال اللہ یوم لا یوم ينفع الذین قال اللہ یوم ينفع الصادقین صدقهم صادقین صدقهم لهم جنات تجری
اللہ فرماندے نے ترجمہ سن لے ذرا میرے اللہ فرماندے نے ھذا یوم ینفع الصادقین صدقہم اللہ فرماندے نے قیامت دے دن انہاں لوگاں نوں رب بڑا ہی فائدہ تے نفع دے گا جڑے دنیا تے سچ بول دے رہنے اور سارے سچ بولن والیاں وچوں سب تو پہلے ایدے مصداق پیغمبر دے صحابہ نے لہم جنات تجری من تحتہا الانہار اے نبی دے صحابیاں نوں رب ایسیاں جنتاں عطا کر دے گا اور جڑیاں جنتاں دے نیچے پانی دیاں نہراں بہ رہیاں نے خالدین فیہا ابدا ان پیغمبر دے صحابہ انہاں جنتاں وچ ہمیشہ ہمیشہ رہیں گے رضی اللہ عنہم ورضوا عنہ رب آندے نے سارے صحابہ تے اللہ راضی ہے تے سارے صحابہ اپنے اللہ تے راضی ہے اے رب انہاں تے راضی تے بولو اے اپنے رب تے راضی نے ذالک الفوز العظیم اللہ فرماتے نے بڑی بڑی کامیابی جنوں جنت مل جائے اجے بھی نہیں سمجھے تے میں قرآن پاک دا ایک اور مقام سنان لگاواں اس پارا یارواں نکل آیا اللہ میں تیرے قرآن تو صدقے جاواں والسابقون الاولون من المہاجرین والانصار والذین تبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتہا الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم اللہ فرماتے نے ترجمہ سن لے ذرا دھیان نال شان صحابہ سن لے مقام صحابہ سن لے والسابقون الاولون نبی دے صحابہ نے جنہاں نے کلمہ پڑھن وچ پہل کیتی ہے والسابقون الاولون نبی دے صحابہ نے جڑے نیکیاں وچ سبقت لے جان والے نے ہر نیکی وچ پہلا نمبر لین والے نے رب جی کیڑے صحابہ فرمایا من المہاجرین والانصار اور سارے صحابہ وچوں مہاجر بھی نے انہاں صحابہ وچوں انصاری بھی نے والذین تبعوهم بإحسان تے او صحابہ جڑے مہاجراں تے انصاریاں تو علاوہ نے اور بعد وچ کلمہ پڑھنے والے او میاں پتہ لگا اور انہاں صحابہ دے چار طبقے نے پہلا طبقہ صحابیاں دا پہلے دن تو لگے جنگ بدر تک دے صحابیاں دا دوجا طبقہ جنگ بدر تو لگے صلح حدیبیہ تک دا تیسرا طبقہ جڑا ہے صلح حدیبیہ تو لگ کے فتح مکہ تک دا تے چوتھا طبقہ فتح مکہ تو لگ کے نبی دی وفات تک دا ہے اے چار قسم دے طبقے صحابیاں دے نے
سچ ویکھ لے امیاں سب تو پہلا طبقہ سب تو افضل ہے تے دوسرا طبقہ اس تو بعد افضل ہے تیسرا طبقہ اس تو بعد افضل ہے چوتھا طبقہ اس تو بعد افضل ہے اللہ اے چار طبقے صحابیاں دے نے اللہ انہاں دا ذکر کر کے دسنا کی چاہنا ہے فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ میں سارے صحابیاں تو لگ کے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ تو لگ کے آخری صحابی ابو عامر طفیل عامر بن واصلہ رضی اللہ تعالی عنہ صحابی تک 1,44,000 صحابہ تک دا جتنا مجمع ہے اے سارے 1.5 لاکھ صحابہ تے رب راضی ہو گیا ہے رضی اللہ عنہم ورضوا عنہ اللہ تو انہاں تے راضی ہے اے تیرے تے راضی ہے نے کہ نہیں فرمایا انہاں نو قرآن پڑھ پڑھ کے سنائی جا رضی اللہ عنہم ورضوا عنہ آج جویں کوئی مرضی پیا زور لگائے آج جویں پیا صدیق نو گالیاں کٹے آج جویں کوئی عمر عثمان عائشہ نو گالیاں دیندا رہے آج جویں مرضی کوئی عائشہ صدیقہ تے الزام لگاندا رہے انہاں نو قرآن پڑھ پڑھ کے سنا دے اور گالیاں دینے والیوں نوٹ کر لو رضی اللہ عنہم ورضوا عنہ رب انہاں تے راضی ہے تے بولو سارے اپنے رب تے راضی نے اجے بھی نہیں سمجھے میں دنوں قرآن پاک دا ایک اور مقام سنان لگا وا ایسے پارا 28واں نکل آیا تے اللہ دا قرآن جیڑا اے پیغمبر دے صحابیاں دی عظمت پہ بیان کردا ہے ایسے پارا 28واں نکل آیا اللہ میں تیرے قرآن تو صدقے جاواں ایتھے بھی لفظ ایک ہوئی آن لگا ہے اللہ فرماندے میں لا تجد قوما یؤمنون باللہ والیوم الآخر یوادون من عاد اللہ ورسولہ ولو کانوا آباءهم او ابناءهم او اخوانهم او عشیرتهم اولئک کتب فی قلوبهم الایمان وأیدهم بروح منه ويدخلهم جنات تجری من تحتها الانہار خالدین فیہا رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون اللہ فرماتے ہیں ترجمہ سن لے صحابہ کون ہیں اولئک کتب فی قلوبہم الایمان رب دے نے نبی دے صحابہ اونے جنہ دے دلاں دے رب نے ایمان لکھ دیتا ہے آج کئی آندے نے بے ایمان سن معاذ اللہ آج تیری مننا کے قرآن دی مننا اور مینوں کیا لین دے ساری کائنات ایک پاسے رب کائنات کلا ہی ایک پاسے ساری کائنات دیاں
دیاں گلاں غلط ہو سکدیاں نے پر عرشاں والے دی گل بولو غلط ہو سکدی اللہ فرماندے نے اولائکا اور کسے دے بارے تعارف کوئی افسر کرواندا ہے کسے دا تعارف کوئی ڈاکٹر کرواندا ہے کسے دا تعارف کوئی انجینئر کرواندا ہے کسے دا تعارف کوئی پروفیسر کرواندا ہے کسے دا تعارف کوئی ماسٹر کرواندا ہے کسے دا تعارف کوئی ہیڈ ماسٹر کرواندا ہے اور صحابہ اونے جنہ دا تعارف بھی کروا رہے ہیں تے عرشاں والا رب کروا رہے ہیں اولئک کتب فی قلوبہم الایمان نبی دے صحابہ نے جنہ دے دلاں وچ ایمان نو رب نے لکھ دتا ہے وَأَيَّدَهُمْ بِرُوحٍ مِّنْهُ اور نبی دے صحابہ نے جدوں انہاں نو مدد دی ضرورت پے جاندی ہے رب انہاں دی مدد کردا ہے تے اپنے فرشتیاں دے نال کردا ہے دیکھیے اسے آبادی عظمت اگے سن لے ذرا وَيُدْخِلُهُمْ جَنَّاتٍ تَجْرِي مِن تَحْتِهَا الْأَنْهَارُ رب انہاں نو قیامت دے دن داخل کرے گا آپ جنت وچ داخل کرے گا اگے بھی ذرا سن لے ذرا خالدین فیہا اے صحابہ جنتاں دے وچ ہمیشہ ہمیشہ رہیں گے رضی اللہ عنہم ورضوا عنہ رب بندے نے نعمت راضی اے اپنے رب تے راضی کہہ دو سبحان اللہ رب بندے نے میں انہاں تے راضی بولو اے سارے اپنے رب تے راضی میں اولائک حزب اللہ اے تے رب دی جماعت الا ان حزب اللہ ہم المفلحون رب بندے نے میری جماعت تے رب دی جماعت کامیاب رب دی جماعت بولو پیچھے فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ رب انہاں دے راضی ہے تے اے اپنے رب دے راضی نے اور رب دے راضی صحابہ کیویں نے آ ویکھ لے ذرا اور بلکہ رب جیڑا ہے پہلی گل رب دا کسے بندے تے راضی ہو جانا اے معمولی گل نہیں جے بڑا بڑا انعام ہے او دے تے رب راضی ہو جاندا ہے تے دوسری بات اے وے اللہ میرا تے صحابیاں نو آپ پیغام دے دے کے پوچھدا ہے اور نبی دے صحابیوں دسو ہاں ذرا اس حالت وچ تسی اپنے رب تے راضی بھی ہے جے کہ نہیں رب آپ پوچھدا تے صحابہ راضی نے بولو صحابہ رب تے ترجمہ نہ کر دیا سو سو بار اساں راضی سو اللہ انہاں صحابہ دا پیار عطا فرما سو صحابہ کی آندے نے سو سو بار اساں راضی کریے شکر ربانا ساڈی ونڈ محمد آئے ساڈی ونڈ محمد آئے سرور دعا جوانا لوگ اپنے کرانوں لے جاون پیڑ بکریاں گائیں اسی اپنے کرانوں لے جائیے حوض کوثر دا سائیں
دولت مکدی مکدی اڑک نو مک جائے ساڈی دولت نبی محمد اللہ نال ملائے سبحان اللہ سبحان اللہ۔ اور میں دسنا چاہنا ہوں رب صحابہ تے راضی تے صحابہ اپنے یہ تساں بولنا ہے، اور رب صحابہ تے راضی تے صحابہ اپنے رب تے راضی نے، رب تے راضی صحابہ نے تے صحابہ تے راضی رب۔ آپ دیکھ لیا ذرا تے قرآن سنیا ہے، آ ذرا میں تینوں میرے آقا دا فرمان بھی سنا دیواں۔ جنت دا ماحول رب نے سارے جنتیاں نو جنت عطا کر دیتی ہے، اور میاں کافی عرصہ بیت جائے گا میرے رب ایک اعلان فرمان گے، اور جنتیوں گل سن لو جی جی رب جی فرمایا گل ذرا نوٹ کر لو کہ سارے ایک جگہ تے جمع ہو جاؤ، اے سارے جمع ہو جان گے، اللہ فرمان گے اور جنتیوں اور میرے تے راضی بھی ہے جے کہ نہیں، جنت لے کے میرے تے راضی بھی ہے جے کہ نہیں۔ جنتی کہیں گے اللہ مالنا لا نرزا، تو سانو پین واسطے پانی عطا کر دیتا ہے، پین واسطے دودھ عطا کر دیتا ہے، پین واسطے شہد عطا کر دیتا ہے، کھان واسطے قسم قسم دے کھانے عطا کر دیتے ہیں، اللہ سون واسطے بیڈ عطا کر دیتے ہیں، لیٹن واسطے پلنگ عطا کر دیتے ہیں، ازدواجی زندگی واسطے حورا عطا کر دیتی آئیں، رہن واسطے کوٹھیاں عطا کر دیتی آئیں، اللہ سیر واسطے باغ عطا کر دیتے نہیں۔ رب جی اسی اجے بھی راضی کیوں نہ ہوئیے؟ اللہ فرمان کے پھر راضی دے، ہاں جی رب جی راضیاں۔ اللہ فرمان کے دو نعمتاں نے اجے میں تو انہوں عطا نہیں کیتیاں، رب جی کیڑیاں کیڑیاں نعمتاں نے؟ فرمایا پہلی نعمت وے آج میں تو انہوں اپنا دیدار کرانا ہے۔ سارے جنتیاں نو رب اپنا دیدار کروان گے، تے آخری رب دی نعمت کی ہوئے گی؟ اللہ فرمان گے او میرے او جنتیو آج میں تو آڈے تے راضی ہو گیا ہو، ناراض نہیں ہوواں گا۔ رب دی آخری نعمت جنتیاں واسطے کی ہے؟ رب فرمان گے جنتیوں آخری در دھیان کرنا ہے گل وچ، اللہ فرمان گے جنتیوں جنتیوں جی جی رب جی فرمایا آخری نعمت لے لو، رب جی کیڑی ہے؟ فرمایا آ جنتیوں تو آڈی آخری نعمت دے وے کہ میں تو آڈے تے راضی ہو گیا ہوں۔ اوتھے جنتیاں دی آخری نعمت ہے، اوتھے جنتیاں دی آخری نعمت ہے، رب آندے نے میں تواڈے تے راضی ہو گیا۔ صحابہ دی عظمت اینو ہی آندے نے، اوتھے جنتیاں رب آندے نے میں تواڈے تے راضی ہاں۔ دنیا وچ صحابہ نو رب آندے نے اوے ابو بکر میں تیرے تے راضی ہاں۔ سارے نہیں بولے، سارے نہیں بولے، اور صحابہ دا مقام، صحابہ دا مرتبہ، صحابہ دی عزت ہے، صحابہ دی شان ہے، صحابہ دے مناقب نے، صحابہ دے فضائل نے، صحابہ دے محاسن نے، صحابہ دیاں خوبیاں نے، اوتھے رب جنتیاں نو آخری نعمت دے رہنے اور جنتیوں میں تواڈے تے راضی ہاں۔ اے تے رب آندے ابو بکر میں تیرے تے راضی ہاں، اے عمر میں تیرے تے راضی ہاں، عثمان میں تیرے تے راضی ہاں، علی میں تیرے تے دنیا وچ راضی ہاں، اشرا مبشرہ میں تواڈے تے راضی ہاں، بدریوں میں تواڈے تے راضی ہاں، احد والیوں میں تواڈے تے راضی ہاں، مہاجروں میں تواڈے تے
راضیاں، انصاریوں میں تواڈے تے راضیاں، فتح مکہ والیوں میں تواڈے تے راضیاں، 1.5 لاکھ صحابہ میں تواڈے تے راضیاں. کیوں؟ رضی اللہ عنہم ورضوا عنہ. ویکھیا صحابہ جنتی بھی نے تے صحابہ نو جنتاں وچ مکان مل چکے نے، انہاں دیاں کوٹھیاں بن چکیاں نے، انہاں نو نہراں مل چکیاں نے. اج کوئی مرضی زور لگائے انہاں دی شان وچ گستاخی کرے، بولو انہاں تے کوئی فرق آ سکدا؟ ترجمانہ کر دیا تیری بولی وچ. جاواں صدقے میں سونے آقا تے اللہ ایناں صحابہ دا پیار پختہ عطا فرما. اور جاں گوڑے چھٹ کے بولنا صحابہ دی شان دے. اور جاواں صدقے میں سونے آقا تے جیدہ بولنا رب دا قرآن ہویا. جیدہ میرے نبی دا جیدہ بولنا رب دا قرآن ہویا. جیدہ یار صدیق فاروق ہوئے، نال حیدر تے عثمان ہویا. نال حیدر تے عثمان ہویا. اور جڑے جڑے آقا دے لڑ لگ گئے، سو رب دی انہاں نو پر لگ گئے. ہائے ہائے نبی دے صحابہ. اور صدقے جاواں جڑے جڑے آقا دے لڑ لگ گئے، سو رب دی انہاں نو پر لگ گئے. کیویں کر کے توجہ میرے. اور جڑے جڑے آقا دے لڑ لگ گئے، سو رب دی انہاں نو پر لگ گئے. ہر ساتھی میرے آقا دا، ہر ساتھی ساڈے آقا دا، ہر ساتھی ساڈے آقا دا. او دی جنت دا مہمان ہویا، او دی جنت دا مہمان ہویا. جیدہ یار صدیق فاروق ہوئے، نال حیدر تے عثمان ہویا. سبحان اللہ سبحان اللہ. اور صحابہ دی عظمت میں کی بیان کراں؟ صحابہ دی عظمت تے رب دا قرآن بیان کردا ہے. ویکھ لے ذرا قرآن نوٹ کر لے کہ صحابہ دی عظمت قرآن انج بیان کردا ہے. رضی اللہ عنہم ورضوا عنہ. کتے رب بندے نے خالدین فیہا، کتے رب بندے نے ذالک الفوز العظیم، کتے رب بندے نے والسابقون السابقون، کتے رب بندے نے اولئک المقربون، کتے رب بندے نے مومنون، کتے رب بندے نے وارثون، کتے رب بندے نے حافظون، کتے رب بندے نے وبشر المؤمنین. سونیا اے تیرے جیسے صحابہ نے انہاں جنتی ٹکٹ ونڈ دیا کو سبحان اللہ. سونیا اپنے صحابہ نو جنت ٹکٹ دے دے کیویں کر کے؟ پھر میرے آقا نے دیتے ہیں. اب بولاں گا میں تے سبحان اللہ تو کیا نہیں. آقا کی آندے نے کٹ کٹ گالیاں صحابہ نو، پر میرے نبی کی آندے نے ابو بکر فی الجنہ
کرن فی الجنہ، اور گد کے بولنا ہے عمر فی الجنہ، عثمان فی الجنہ، علی فی الجنہ، طلحہ فی الجنہ، زبیر فی الجنہ، گد کے ذرا گد کے، سعد فی الجنہ، سعید فی الجنہ، ابو عبیدہ بن الجراح فی الجنہ، عبد الرحمن بن عوف فی الجنہ۔ اللہ گل کی ہے میرے آقا صحابہ نو جنتی کیوں آخرہ میں فرمایا وَبَشِّرِ الْمُؤْمِنِينَ، ہائے ہائے ہائے، وَبَشِّرِ الْمُؤْمِنِينَ۔ اور لوگ آندے نے معاذ اللہ ابو بکر کافر سی علیہ باللہ، تے میرے اللہ کی آندے نے رضی اللہ عنہم۔ اور لوگ صحابہ نو گالیاں کٹ دینے تے رب کی آندے نے ہائے رضی اللہ عنہم، ہائے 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 رضی اللہ عنہم۔ سبحان اللہ سبحان اللہ۔ اور جیڑا صحابہ نو گالیاں کٹے گا مندہ بولے گا، بولو صحابہ دی عظمت تے کوئی فرق آ سکدا؟ گالیاں کٹن والے کٹتے رہندے نے، قرآن نے بھی آکھے ہے والذین یؤذون المؤمنین والمؤمنات بغیر ما اکتسبوا فقد احتملوا بہتانا وإثما مبینا۔ اللہ فرماندے جڑے نبی دے صحابیاں نو گالیاں دیندے نے، جڑے نبی دے صحابیاں دیاں گستاخیاں کردے نے، قرآن آندا ہے انہاں نو کوئی فرق نہیں پائے گا، فرق پائے گا صحابہ دے گستاخاں نو پائے گا۔ آئیکن نبی دے صحابی دی گستاخی کر رہے، صحابی کیڑا ہے؟ اے دا نام حضرت سعید بن زید رضی اللہ تعالیٰ عنہ۔ کون سعید ہے؟ جس سعید نو میرے آقا نے نام لے کے جنتی آکھے ہے۔ بولو کی لے کے؟ نام لے کے جنتی آکھے ہے۔ تے گل ذرا سن لے، اے سعید بن زید رضی اللہ تعالی عنہ انہاں تے بی بی نے الزام لگا دیتا ہے تے صحابی دی گستاخی کر دیئے، اے آندی ہے کہ سعید نے میری زمین تے قبضہ کر لیا ہے تے میرے سعید رضی اللہ تعالی عنہ تے الزام لگا دیئے۔ صرف الزام ہی نہیں لایا بلکہ پیغمبر دے صحابی مو ذلیل کرن واسطے عدالت دے وچ منگوا لیندی ہے، انج سمجھ لا جویں پرچہ کروا دیتا ہے۔ اے مروان بن حکم دی عدالت لگی ہے، مروان آندا ہے اے میرے نبی دے صحابیہ اے سعید رضی اللہ تعالیٰ عنہ کیا تسی اے بی بی دی جگہ تے اے دی زمین تے قبضہ کیتا ہے کہ نہیں؟ اے تو آگے تے الزام لگا دیتا گیا ہے، اپنی صفائی پیش کر دیو۔ میرے سعید آندے نے اے مروان میں اے دی زمین تے قبضہ نہیں کر سکدا، اے تو آگے تے الزام لگا صفائی دے دے۔ آندے نے میں صفائی کی دینی ہے، میں تے خود اپنے کناں نال آقا علیہ
اسلام کو حدیث سنی سی، میرے آقا نے فرمایا سی من اخذ شبرا من الارض ظلما فانه یتفقع یوم القیامہ من سبع ارضین۔ اور مروان میں تے خود مصطفیٰ کو حدیث سنی سی، آقا نے فرمایا سی جن نے ایک گٹھ کسی دی زمین تے قبضہ کر لیا، قیامت دا دن ہوئے گا 7 زمینہ سر تے چکیاں ہویا، چک کے آئے گا تے رب دے دربار وچ پہنچ جائے گا۔ اور میں دی زمین تے قبضہ کی کرنا، مینوں قادیاں لوڑاں نے۔ مروان بن حکم سید رضی اللہ تعالی عنہ نو رہا کر دیندا ہے، با عزت بری کر دیندا ہے، تے میرے سید دی اے الزام لگان والی بی بی نو لوگ آندے نے بی بی توبہ کر لے، نبی دا صحابی تو الزام لگایا ہے، نبی دا صحابی سچا ہے تو جھوٹی ہے، گستاخی تو کیتی ہے۔ آندی ہے نہیں نہیں تسی ایویں چھڈ دیتا ہے، میری زمین تے سید نے قبضہ کیتا ہے اور گستاخی ویکھ لے کر رہی ہے تے بار بار کر رہی ہے۔ میرے سید نے ہاتھ چک لینے انج کر کے میرے سید رضی اللہ تعالی عنہ نے ہاتھ چکے نے تے فرماندے نے اللہم ان کانت کاذبۃ فعام اجرا فعام بصرا وجعل قبرها فی داریا۔ اے ارشاد والیا میں اپنی صفائی بھی دے دیتی ہے، بی بی اجے بھی گستاخی تو نہیں ہٹ رہی، میری توہین بھی کر دی ہے۔ اللہ تیرے نبی دا صحابی بد دعا کر دے، اے میرے رب دی بی بی نو انیا کر دے، اس بی بی نو انیا کر دے تے اس بی بی دی قبر دے گھر دے وچ ہی بن جائے، باہر لوگ دی میت نو قبر واسطے باہر لے کے قبرستان وچ نہ جان، اے چلدی پھرتی اپنے گھر وچ ہی مر جائے۔ سید صحابی نے بدعا دے دیتی ہے تے بی بی نو بدعا لگ گئی ہے، اے میاں فوراً یا چند دن بعد انی ہو جاندی ہے، گلیاں دے ٹھٹے کھاندی پھردی ہے، میاں گلیاں وچ ٹکرا مار دی پھر دی ہے تے آندی ہے مینوں سید دی بددعا لے کے بہ گئی ہے تے میاں اپنے گھر دے وچ ایک کنواں ہے، چل دی کنویں وچ ڈگ پئی، کسے نو پتہ ہی نہ چلیا، کسے نے کڈیا ہی نہیں، جنازہ پڑھایا ہی نہیں، گل کی ہے والذین یؤذون المؤمنین والمؤمنات۔ صحابیاں نو گالیاں نہ دیا کرو، صحابہ تے الزام نہ لگایا کرو، صحابہ نو برا نہ کیا کرو۔ آئے کو ہو صحابی دی بددعا لگ گئی ہے، صحابی دا نام جے سعد بن ابی وقاص، آخو رضی اللہ تعالی۔ ایسا صحابی ہونے میدان احد تے میاں ہر صحابی آندا اے اللہ دے رسول جی میرے ماں باپ تواڈے تے قربان، پر میرے آقا فرماندے نے سعد میرے ماں پیو تیرے تے قربان۔ ویکھیا ہی عظمت اے سعد حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے دور خلافت وچ سعد نو کوفے دا گورنر بنا دیتا ہے۔ میرے سعد کوفے دے گورنر نے تے میاں ایک آدمی نے شکایت کر دیتی مدینے آگے، عمر جی اے سعد ساڈے نال انصاف نہیں کرتا، سعد سانو سنت دے مطابق نماز نہیں پڑھاندا، اے مدینے آ جاندا ہے تے میرے عمر نے قاصد نو بھیجیا ہے تے سعد نو مدینے وچ سد لیا ہے، اور سعد عمر دی مدینے وچ آ کے گل سن لے۔ سعد مدینے پہنچ جاندے نے، عدالت عمر دی لگی ہوئی ہے تے میرے عمر فرماندے نے سعد تیرے خلاف ہے کیس آیا ہے، ایدی صفائی پیش کر کہ
کہ تو سنت دے مطابق نماز نہیں پڑھاندا کوفیاں نو. ساتھ آندے نے عمر دی کیسی گل کردے ہو جنہیں نبی دے پیچھے نمازاں پڑھیاں ہون, جنہیں نبی نو خود نماز پڑھدیاں ویکھیا ہوئے, او کیویں ہو سکدا ہے کہ سنت دے مطابق نماز نہ پڑھے؟ میں تے فجر دی نماز بھی, ظہر دی نماز بھی, عصر مغرب شادیاں نمازاں میں تے سنت دے مطابق پڑھنا بھی ہاں تے سنت دے مطابق پڑھانا بھی ہاں. عمر دے پہلے مطمئن سن. خیر ایک بندہ نال بھیجیا کوفے وچ, جا کے ساتھ دیاں رپورٹاں مینوں جا کے دے دیویں. تے اے بندہ کوفے وچ پہنچ جاندا ہے, کدی اونوں پوچھدا ہے, کدی اونوں پوچھدا ہے, کدی اونوں پوچھدا ہے, کدی اونوں پوچھدا ہے, اور ساتھ نماز صحیح پڑھاندا ہے کہ نہیں پڑھاندا؟ آندے نے ساتھ بالکل صحیح نماز پڑھا رہا ہے. ایک آدمی کوفی شرارتی ہے. اے کوفے والے پہلے دن تو ہی شرارتی ہے. اے شرارتی ہے, کوفی لا یوفی ہے. اے آندہ ہے اے ساتھ باقی سارا کچھ ٹھیک کرتا ہے, تے تین اے دیاں شکایتاں لگا دیندا ہے ساتھ دیاں, تے اس قاصد نو مدینے وچ بھیج دیندا ہے. آندہ ہے ساتھ جیڑا ہے فَإِنَّ سَادًا كَانَ لَا يَسِيرُ بِالسَّرِيَّةِ وَلَا يُقْسِمُ بِالسَّبِيَّةِ وَلَا يَعْدِلُ فِي الْقَضِيَّةِ. آندے نے جڑا ساتھ ہے جدو جنگ ہوندی ہے آپ جنگ وچ جاندا نہیں, دوسرے نو بھیج دیندا. الزام لگا دیتا ہے ساتھ دے اوتے, ساتھ آپ نہیں جنگ وچ جاندا تے دوسرے فوجیاں نو بھیج دیندا ہے. تے دوسرا الزام لگاندا ہے وَلَا يُقْسِمُ بِالسَّبِيَّةِ. جدو مال غنیمت ہوندا ہے, مال غنیمت صحیح تقسیم نہیں کردا, کسے نو بہتا دے دیندا ہے, کسے نو تھوڑا دے دیندا ہے. تیسرا الزام لگاندا ہے ساتھ دے وَلَا يَعْدِلُ فِي الْقَضِيَّةِ. جدو ساتھ دی عدالت لگ جاندی ہے تے ساتھ دے کول فیصلہ ہوندا ہے, ساتھ فیصلے وچ ڈنڈی مار جاندا ہے تے فیصلہ بالکل ٹھیک نہیں کردا. بندہ کا بندہ ویکھ لیندا ہے, ماڑے نو بھی ویکھ لیندا ہے, تگڑے نو بھی ویکھ لیندا ہے, اور جڑا تگڑا ہے او دے حق وچ فیصلہ دے دیندا ہے تے ماڑے نو بے یارو مددگار چھڈ دیندا ہے. تین الزام لگاندا ہے تے میرے سعد رضی اللہ تعالی عنہم کھلو جاندے نے کوفے وچ تے آندے نے او ظالماں تو میری توہین کیتی ہے, گستاخیاں کیتیاں ہی, میں جو بھی ہاں ہے تے پیغمبر دا صحابی ہاں, ہن میں بددعا تینوں دین لگا ہاں. اے کی بددعا ہے؟ میرے ساتھ بددعا دیندے نے اللہم کان عبدک ھذا کاذبا کاما ریاء وسمعا فأتل عمره وأتل فقره وعرضه للفتن. آندے نے ساتھ بددعا دے دیندے نے اللہ اے بندہ جھوٹا ہے, ساتھ سچا ہے, اللہ میں سچا وائے جھوٹا ہے, انہیں میرے تے الزام لگایا ہے, اللہ ہن میں بددعا دین لگا ہوں کام رے آم و سمادن فأتل عمرہ. اللہ میں بددعا دینا اے دی عمر لمبی کر دے. اے بندے دی بولو عمر, عمر لمبی کر دے. واتل فقرہو, اینو غریبی مسلط دیتے کر دے, اینو کھانو کچھ نہ لبے, اے فقیر بن جائے, غربت اینو مقدر وچ بن جائے. وَعَرِّزُوا لِلْفِتَنِ, تے جگہ جگہ تے جتھے بھی جائے فتنے اینو کیر لیں, چار چوفیرے فتنے اینو اپنے اردا گرد کر لیں, اور میاں فتنیاں دی برسات دیتے پا دے. اور میاں سعد نے بدعا کیتی ہے, رب نے قبول کر لی ہے.
ساتھ دو صحابی نے ایک دن آئے نا نبی پاک دے کول، آکھو صلی اللہ سونیا ایسا نسخہ دس دے ہو کہ میں جڑی دعا کراں رب قبول کر لوے۔ تو آڈے واسطے بھی نسخہ ہے، سونیا جڑی دعا کراں رب قبول کر لے، کوئی نسخہ دس دے ہو۔ میرے آقا فرماتے نے ساتھ اطعم مت امکا، جیڑی روٹی کھائیں حلال دی تو کھا لے، جیڑی دعا کریں گا رب قبول کر لے گا۔ رزق حلال کھایا کر۔ اسی بھی کھانے ہیں، کوئی سودی کاروبار کر رہا ہے، کوئی رشوت دا لین دین کر رہا ہے، کوئی میاں اے شراباں پیا بیچ دا ہے، کوئی ڈکیتیاں پیا کر دا ہے۔ اب ویکھے نہیں کل راجی ڈکیتی لاہور چوئی ہے، اور بی بی جا رہی ہے موٹر وے تے، گوجرے انہیں جانا ہے تے گڈی تے بیٹھی ہے نال بچے نے، تے رات دے 1-2 دا ٹائم ہے، موٹر وے تے چڑھی ہے، گڈی خراب ہو گئی ہے، اپنے خامد نو فون بھی کر دیے، بچے دے نال ہی نے، تے میاں ڈاکو ہوندے نے، بچیاں دے سامنے ماں نال زیادتی کر دینے پر ظلم دی اخیر نہیں ہو گئی۔ پاکستان ہے اسلامی ملک ہے، بچے سامنے ویندے نے پہ ماں نال زیادتی ہو رہی ہے۔ دعا کرو اللہ انہاں ظالمانو کیفر کردار تک پہنچائے۔ ویکھ لے ساتھ آندے نے اللہ میں اے بدعا پیا دینا وا، انہیں گستاخیاں کیتیاں نے، اے میرے رب جی انہوں زندگی دی لمبی کر دے، تے زندگی لمبی ہو جاندی ہے۔ اے دے جڑے دور دے لوگ نے او تے سارے فوت ہو جاندے نے، کلہ ہی رہ گیا پرانے لوگاں وچوں، تے انی عمر لمبی ہوندی ہے، لوگ آندے نے اے اکھاں دیاں پلکاں چک چک کے لوکاں نوں ویکھیا کردا سی۔ او میاں میں دسنا چاہنا غربت اندے تے چھا گئی ہے، فتنیاں نے نوں گھیر لیا ہے، کی گل ہے؟ فرمایا گل ہوئی ہے والذین یؤذون المؤمنین والمؤمنات۔ اور صحابہ دیاں گستاخیاں نہ کریا کر۔ حضرت امام حسین شہید ہو جاندے نے، او تے جنت وچ پہنچ گئے، شہادت دونوں نوں مل جاندی ہے، تے کربلا دے میدان وچوں ایک ربی بن منذر سے تابی بیان کردے نے، کربلا دے میدان وچوں ایک آدمی خوشی خوشی نال جاندا ہے، کوفے جا کے دساں کہ امام حسین شہید ہو گئے نے، اینو امام حسین دی شہادت دیاں خوشیاں چڑھیاں نے۔ او میاں جس ویلے کوفے وچ پہنچ جاندا ہے، اوتھے جدوں پہنچ جاندا ہے بڑا خوش پیا ہوندا ہے تے لوگاں نوں پیا دسدا ہے اما تدرون الی ھذا الفاسق ابن الفاسق قتلہ اللہ فرماہ اللہ بکوکبین فی عینیہ۔ اے جا کے خوشی خوشی لوگاں نوں دسدا ہے پیا لوگوں خوش ہو جاؤ امام حسین شہید ہو گئے نے۔ آکھو لعنت، پھر آکھو اے اسی امام حسین دے پیار کرن والے ہاں تے جنہ امام حسین نو شہید کیتا ہے او دی مذمت کرنے ہاں۔ اے جا کے خوشی خوشی پیا دسدا ہے کہ فاسق دا بیٹا فاسق کو نعوذ باللہ، حضرت علی نو بھی فاسق کہہ رہے ہیں تے حضرت حسین نو بھی فاسق کہہ رہے ہیں۔ آئے وے کیا دینا گناہگار دا بیٹا گناہگار شہید ہو گیا، انہیں شہید بھی نہیں آ گیا، وہ دیاندہ قتل ہو گیا معاذ اللہ۔ اے خوشی خوشی داستا ہے پیا صحابی امام حسین دی توہین کردہ ہے خوشی خوشی ویچ تے رب نے کی کیتا ہے صحاب اللہ
کوکبین فی عینی ہے، رب نے آسمانہ دو نور بھیجے ہے، کوئی چیز بھیجی ہے ایدیاں اکھاں وچ داخل ہو جاندی ہے تے انا ہو جاندا ہے۔ صحابہ دیاں گستاخیاں نہ کریا کر۔ ابن زیاد نے امام حسین کو شہید کروایا ہے، ویکھیا نہیں جے او دی لاش نو، او دے ساتھیاں دیاں لاشاں نو، منصورے دی مسجد ہے اوتھے جناب انہاں دیاں لاشاں پیاں نے، سب آوندا ہے انہاں نو اوتھے اوتھے ڈنگ ماردا ہے، جتھے جتھے ابن زیاد نے امام حسین دے چہرہ پاک تے سوٹیاں ماریاں سن۔ اور صحابہ دیاں گستاخیاں نہ کریا کر۔ حضرت عثمان آکھو رضی اللہ تعالی شہید ہوئے، شہید ہو گئے، ہون لگے نے ظالم چار چفیرے کھلوتے نے، تے کوئی تلوار پہ مار دے، کوئی نیزہ پہ مار دے، کوئی امام حسین نو حجاں پہ مار دے، کوئی امام حسین دے سر تے چہرے تے تھپڑ پہ مار دے۔ اور میاں گل سنو والی ہے، ایک آگے بڑھ دے تلوار مارن لگتا ہے، حضرت نائلہ نے ہاتھ کر دیتا ہے، ہاتھ دیاں انگلیاں کٹیاں جاندیاں نے، تے امام نے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ کوئی رمک ہے، کوئی سا ہے، تے ویسے ہوش بھی ہے وے، یہ حضرت عثمان نے ویکھیا کہ میری بیوی دیاں انگلیاں کٹیاں گئیاں نے، ایک نے اگے بڑھ کے نائلہ نو تھپڑ مارے ہیں، تے میرے عثمان نے جاندیاں جاندیاں بددعا کر دیتی ہے، آندے اے میرے رب جی انہاں دی مخالفت میرے نال تے ہو سکتی سی اللہ، پر میری بیوی تے انہاں نے ہاتھ اٹھایا ہے، اے میرے اللہ میں تیرا عثمان بددعا دینا وا، اور جن نے میری بیوی نائلہ نو تھپڑ مارے ہے اینو انیاں بھی کر دے، اے دے ہاتھ بھی وڈے جان، پیر بھی وڈے جان، تے جہنم رسید کر دے۔ اے بددعا دے دیتی ہے، عثمان تے ٹر گئے، آنکھو رضی اللہ تعالی ابو کلابہ رضی اللہ، ابو کلابہ تابی نے اے شام دے ملک وچ نے ایک بندہ ویندے نے گلیاں محلیاں وچ ٹردا پھردا ہے، ٹرنا کی ہے، ہاتھ بھی کوئی نہیں پیر بھی کوئی نہیں، اکھاں تو انا تے میاں رولدا پھردا ہے تے نال کہندا پھردا ہے اللہ مینوں معاف کر دے، پر تو مینوں معاف نہیں کرنا، مینوں پتہ ہے اللہ مینوں معاف کر دے، پر مینوں پتہ ہے تو مینوں معاف نہیں کرنا۔ ابو کلابہ دے ظالمہ نالے معافیاں منگنا، نالے آنے تو معاف نہیں کرنا، گل کی ہے، اے آندہ ہے اے ابو کلابہ تینوں نہیں پتا میں کون ہوں، اے کون ہے تو؟ ابو کلابہ نو دسدا ہے اور میں او ظالمہ، میں او موزیاں، میں او چیتا تے جانوراں، میں او ظالم آدمیاں جن نے حضرت عثمان دی شہادت دے ویلے او دی بیوی تو تھپڑ ماریا سی، تے عثمان نے مینوں بددعا دیتی سی، صحابی نے آج ویکھ لینا بھی ہو گیا وا، ہاتھ بھی وڈے گئے نے پیر بھی وڈے گئے نے، صرف جہنم جان دی دیر رہ گئی ہے۔ میں دسنا چاہنا صحابیاں دیاں گستاخیاں نہ کریا کر، صحابہ نو مندا نہ بولیا کر، کیوں؟ والذین یعظون المؤمنین والمؤمنات، صحابہ دا بگاڑ کی لینا ہے، صحابہ دا کی جانے، اونا دا دفاع میں کی کرنے، صحابہ دی عظمت میں کی بیان کرنی ہے، صحابہ دا ڈیفنس میں کی کرنا ہے، صحابہ تے اونے جیڑا بھی کوئی بولتا ہے او دا دفاع کر دے تے رب دا قرآن کر دے۔ آج کئی بول دے میں قرآن دا جواب دے رہے ہیں، جے کوئی
صحابہ نو مذاق کردا ہے. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ دا نام آئے نا اکثر لوگ ہسدے نے مذاق نال ہسدے نے اوویں کوئی صحابی سی معاذ اللہ. اوے جیڑا صحابی نو مذاق کردا ہے قرآن آندا قرآن جواب دے رہا ہے اللہ یستہزئ بہم. اور تسی صحابہ نو مذاق کردے جے رب تانوں مذاق کردا آ صحابہ دا دفاع قرآن کر رہا ہے. جیڑا صحابہ نو مذاق کردا ہے اللہ یستہزئ بہم صحابہ میں اور میاں دفاع قرآن پہ کردا ہے. اور جے کوئی اج صحابہ تے الزام لگائے قرآن آندا ہے مبرؤون صحابہ اور میاں صحابہ بری میں. جے کوئی حضرت صحابہ دے بارے گل کردا ہے صحابہ نال ناراض ہوندا ہے قرآن آندا ہے رضی اللہ عنہم. تو ناراض ہو جائے گا تے کیڑا مار کا مار لیں گا. اور صحابہ اونے جنہ دے رب راضی ہو گیا ہے. اور میاں جے کوئی آگے صحابہ بے ایمان سن معاذ اللہ بے ایمان سن قرآن آندا مومنون صحابہ. جے کوئی آندا صحابہ ہدایت تے نہیں سن قرآن آندا محتدون صحابہ. جے کوئی آندا قرآن صحابہ جڑے نے انہاں کول علم نہیں سی قرآن آندا راسخون صحابہ. جے کوئی آندا صحابہ نو عقل نہیں سی قرآن آندا راشدون صحابہ. جے کوئی آندا اے میاں مرتد ہو گیا قرآن آندا اولئک هم المؤمنون حقا. اے تے پکے صحابہ میں. اور میاں گل سن لے ذرا اور ویکھ لے ذرا جے کوئی غمی دے ویلے صبر نہیں کر سکدا تے قرآن آندا صابرین صحابہ. اور جے کوئی اج انہاں نو گناہگار آندا قرآن آندا تائبون صحابہ. جے قرآن صحابہ دے بارے کوئی گل کردا ہے اور میں مکتی بکاواں آج جے کوئی بزدل ہے تے ویکھ لے علی دلیر صحابہ. اور جے کوئی کنجوس ہے عثمان سخی صحابہ. جے کوئی حق چھپاندا ہے عمر عادل صحابہ. اور جے کوئی کریکٹر دا گندا ہے تے ابو بکر صدیق صحابہ. اگر گلشن ہے محمد تو پھول ہے صحابہ. اگر چاند ہے محمد تے ستارے ہیں صحابہ. اگر چاند ہے محمد ستارے ہیں صحابہ. واللہ ہمیں جان سے پیارے ہیں صحابہ. ایتھے میں تیرا پیار ویکھنا ہی اینڈ دے آگے میں تیرا پیار ویکھنا ہے تیری محبت ویکھنی ہے تیرا ایثار ویکھنا ہے تیرا جذبہ ویکھنا ہے تیرا صحابہ دے نال ہے عقیدت دا اظہار ویکھنا ہے. اور کون صحابہ نے صدقے جاواں عدن اسلام کی عظمت کے مینارے ہیں صحابہ. اللہ جڑا نہیں بولتا انہوں بھی توفیق عطا فرما. اللہ تینوں تے پتہ ہی ہے صحابہ دی شان وچ جیڑا سبحان اللہ کہندا تینوں بڑا پیارا لگدا ہے. رب جی انہاں نو بولن دی توفیق دے دے. اسلام کی عظمت کے مینارے صحابہ. اسلام ہے دریا کنارے ہیں صحابہ. اسلام ہے دریا کنارے ہیں صحابہ. سارے جمعے نہ نچوڑ اے امت کو ذرا بیدار تو ہو لینے دو. ہر قوم پکارے گی ہمارے صحابہ. ہر قوم پکارے گی ہمارے ہیں ہمارے ہیں. سارے گج کے بولو نا. ہر قوم پکارے گی ہمارے ہیں. اللہ منو تو کتاب و سنت عمل دی توفیق.